پی ٹی I دے انٹرا پارٹی الیکشن کتھے ہوئے، ہوٹل اچ یا کرکٹ گراؤنڈ اچ؟ چیف جسٹس دا سوال۔ سماعت دے آغاز تے چیف جسٹس پاکستان نے استفسار کیتا، کیا پشاور ہائی کورٹ دا تفصیلی فیصلہ آ گیا اے؟ حامد خان نے دسیا کہ تفصیلی فیصلہ حالے تک نہیں آیا۔ الیکشن کمیشن دے وکیل مخدوم علی خان نے بلے دا نشان واپس کرن دے پشاور ہائی کورٹ دا فیصلہ سپریم کورٹ اچ پڑھ کے سنایا۔ وکیل حامد خان نے کہیا کہ مینوں تیاری لئی پیر تک وقت دوو، جس تے چیف جسٹس پاکستان نے کہیا کہ 3 دن تک اگر کیس نوں ملتوی کرنا اے تے فیر پشاور ہائی کورٹ دا فیصلہ معطل کرنا ہوئے گا۔ اسی تے کل تے پرسوں کم کرن لئی تیار آں۔ ہفتے تے اتوار دی چھٹی قربان کر کے انتخابات دے کیسز سن سکدے آں۔ جسٹس قاضی فائز عیسیٰ نے کہیا اے کہ صرف ایہہ چاہندے آں کہ انتخابات وقت تے قانون دے مطابق ہون۔ معلوم اے ہن انتخابات اچ وقت گھٹ اے۔ حامد خان نے کہیا اے کہ اکبر ایس بابر بانی رکن سی، جس تے جسٹس محمد علی مظہر نے کہیا اے کہ بانی رکن تے میرے حساب توں ختم نہیں ہو سکدا، اگر نکالا اے تے لیٹر دکھا دوو۔ جد کہ چیف جسٹس نے پچھیا کہ تسی وی پی ٹی I دے بانی رکن ہو؟ جیہدے تے حامد خان نے کہیا کہ میں وی پی ٹی I دا بانی رکن ہاں۔ بانی ارکان 8 توں 12 سی۔ بانی ارکان تے بعد اچ آن آلیاں اچ فرق کرنا ہوئے گا۔ پشاور ہائی کورٹ پی ٹی I دی توہین عدالت دی درخواست تے الیکشن کمیشن توں جواب طلب۔ الیکشن کمیشن دے خلاف پی ٹی I دی توہین عدالت درخواست دی سماعت پشاور ہائی کورٹ اچ ہوئی۔ درخواست دی سماعت جسٹس شکیل احمد تے جسٹس وقار احمد تے مشتمل پشاور ہائی کورٹ دے دو رکنی بینچ نے کیتی۔ پی ٹی I دے وکلا دا کہنا سی کہ پشاور ہائی کورٹ نے الیکشن کمیشن نوں P T I certificate web site تے شائع کرن دا حکم دتا سی، تاہم نہ تے پی ٹی I نوں انتخابی نشان دا سرٹیفکیٹ جاری ہویا تے نہ ہی الیکشن نے ایہہ سرٹیفکیٹ ویب سائٹ تے جاری کیتا۔ پشاور ہائی کورٹ نے پی ٹی I دی درخواست تے الیکشن کمیشن نوں نوٹس جاری کردے ہوئے ایہناں توں جواب طلب کر لتا۔ صدر مملکت نے جسٹس اعجاز الاحسن دا استعفیٰ منظور کر لتا۔ صدر مملکت عارف علوی نے وزیر اعظم دی ایڈوائس تے جسٹس اعجاز الاحسن دا استعفیٰ منظور کیتا۔ جسٹس اعجاز الاحسن نے آئین دے آرٹیکل 179 تے 206(1) دے تحت استعفیٰ دتا اے۔ سپریم کورٹ دے جسٹس اعجاز الاحسن گزشتہ روز اپنے عہدے توں مستعفی ہوئے سی تے اپنا استعفیٰ صدر مملکت نوں ارسال کیتا سی۔ سپریم کورٹ دے جج جسٹس اعجاز الاحسن دے استعفے توں بعد جسٹس منصور علی شاہ نوں جوڈیشل کمیشن تے سپریم جوڈیشل کونسل ممبر مقرر کیتا گیا سی۔ جسٹس اعجاز الاحسن دے مستعفی ہون توں بعد ہن سپریم کورٹ اچ خالی اسامیاں دی تعداد تن ہو گئی اے۔ عمران خان نااہلی دے فیصلے دے خلاف درخواست تے سماعت بغیر کارروائی ملتوی۔ سابق چیئرمین پاکستان تحریک انصاف دی نااہلی دے فیصلے دے خلاف دائر درخواست تے سماعت غیر معینہ مدت تک ملتوی کر دتی گئی۔ لاہور ہائی کورٹ دے جسٹس شاہد بلال حسن تے جسٹس جواد حسن دی الیکشن مقدمات اچ مصروفیت دے باعث بانی پی ٹی I cases the cause list منسوخ کر دتی گئی۔ اس کیس دی سماعت لئی لارجر بینچ اچ جسٹس شمس محمود مرزا، جسٹس شاہد کریم، جسٹس شہرام سرور چوہدری تے جسٹس جواد حسن سی۔ کیس اچ عدالت نے استدعا کیتی اے کہ عدالت بانی چیئرمین پی ٹی I دی نااہلی دے فیصلے نوں کالعدم قرار دوے۔